گرامی قدر واجب الاحترام معزز محترم سامعین حضرات، الحمدللہ اللہ تعالیٰ دا بہت بڑا تسا حضرات تے فضل عظیم ہویا کہ اللہ تعالیٰ سانو 2020 دا رمضان المبارک عطا فرما رہے نے۔ دعا کرو کہ اللہ رب العزت صحیح سانو رمضان المبارک دا احترام اور رمضان المبارک دے تقدس نو اسی پمال نہ کریے بلکہ حفاظت کریے۔ تو اس دے پیش نظر چونکہ انشاءاللہ العزیز آج رات نماز تراویح ہوئے گی اور نماز تراویح دے اندر اللہ تا قرآن تلاوت ہوئے گا، تو میں چاہنا کہ مختصر وقت دے اندر فضائل قرآن تے تسا حضرات دے سامنے کچھ گفتگو کی جائے۔ دعا کرو اللہ تعالی حق بیانی دی توفیق کامل نصیب فرمائے۔ اللہ تعالیٰ نے سانو قرآن جیسی عظیم الشان کتاب، لا ریب کتاب، عظمتاں رفعتاں بلندیاں دی حامل کتاب کلام پاک عطا فرمایا، کیونکہ اللہ تعالیٰ نے واضح طور تے اعلان فرما دیتا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ قرآن نو اسی آسانی واسطے نازل فرمایا۔ طٰہَ مَا أَنزَلْنَا عَلَيْكَ الْقُرْآنَ لِتَشْقَىٰ۔ اسی قرآن اس واسطے نازل نہیں کیتا کہ لوگ مشقت دے اندر مبتلا ہو جان، نہیں، بلکہ قرآن آسانی واسطے نازل فرمایا گیا ہے۔ قرآن آسان ہے کوئی سمجھنے والا جڑا آئے اور قرآن سمجھے، تو اللہ رب العزت نے ایسی عظیم الشان کتاب عطا فرمائی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اشراف امتی، میری امت دے بہترین لوگ، معزز ترین لوگ اور بڑے مکرم اور محترم لوگ، اشراف امتی حملت القرآن، قرآن والے نے جنہ دے سینے اچ قرآن محفوظ ہے اور جیڑے کہ قرآن نال تعلق محبت پیار رکھ دینے، رات دن آنا اللیلی و آنا النہار، رات نو بھی قیام دے اندر تلاوت قرآن کر دینے۔ اللہ فرما دینے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ۔ جڑا حامل قرآن او دے واسطے ضروری ہے کہ رات نو اٹھ کے نوافل دے اندر اللہ دے قرآن دی تلاوت کرے۔ وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ۔ اور اللہ فرما دینے الَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا، او لوگ جڑے کہ رات نو
یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا کہ سجدے دے اندر اور قیام دے اندر رات گزار دینے۔ تو اکابرین اسلاف امت سب نے راتاں دے قیام دے اندر اللہ دے قرآن دی تلاوت فرمائی۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ساری رات اللہ دے قرآن نو پڑھ دے سن، اور اس طرح آپ دی مقدس مطہر منزہ پکیزہ اعلیٰ افضل اطیب اچھی جماعت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی کہ صحابہ کرام بھی قرآن دے بڑے ہی شدائی سن، قرآن دے بڑے ہی عاشق سن، قرآن نو سینے نہ لگانے والے اور راتاں نو اللہ دے قرآن دی تلاوت کرنے والے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آ رہا جے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وطر دے ایک رکعت دے اندر اللہ دا پورا قرآن تلاوت فرمایا کردے سن۔ ایک رکعت پورا قرآن، اللہ اکبر کبیرہ۔ اس طرح دیگر صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ایک رات دے اندر اللہ دا قرآن پورا مکمل تلاوت کر دے سی، دو نفل دے اندر اللہ دا قرآن پڑھ دے سن۔ اس طرح صحابہ نو قرآن نال تعلق، قرآن نال محبت، قرآن نال پیار سی۔ آج تیرے واسطے بھی میرے واسطے بھی ضروری ہے کہ اسی اللہ دے قرآن نال تعلق پیدا کریے، اللہ دے قرآن نو اپنے زندگی دے اندر لے کے آئیے، زندگی دے ہر شعبے دے اندر لے کے آئیے۔ اگر لے کے آواں گے دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی کامیابی حاصل ہو جائے گی، کیونکہ حضور نے فرمایا، حضرت عثمان غنی فرما دینے، حضور نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما، بہترین او لوگ نے جڑے قرآن دا تعلیم و تعلم کرنے والے نے، قرآن نو پڑھنے والے، قرآن دے پڑھانے والے نے۔ حضور نے انہاں نو بہترین فرما دیتا جے امت دے اعلیٰ ترین لوگ، اچھے منصب تے فائز لوگ کیڑے نے جڑے قرآن پڑھنے والے۔ دوسری حدیث میں پہلے تلاوت کی تھی، اشراف امتی، میری امت دے معزز ترین لوگ قرآن والے، اشراف امتی حملت القرآن و اصحاب اللیل، راتاں نو تہجد دی نماز پڑھنے والے، تہجد گزار، یعنی دو طبقے بڑے اعلیٰ نے، ایک قرآن والے اور دوسرے تہجد والے۔ قرآن تہجد دے اندر پڑھیا جاندہ جے اگر تہجد دے اندر قرآن پڑھیا جائے، حفاظ میرے کولوں اے نسخہ لیڑن، بڑا قیمتی نسخہ ہے کہ جڑا حافظ قرآن تہجد دی نماز دے اندر اللہ دا قرآن پڑھے گا، اپنی زندگی دا معمول بنا لے گا، ایک سپارہ، 2، 3، 4، 5 سپارے تلاوت کرے گا تو انشاءاللہ العزیز انہوں کدے بھی اللہ دا قرآن نہیں جے بھولے گا، یاد رہے گا۔ 2-4 سپارے تے حفاظ نو تہجد دی نماز دے اندر کچھ نہیں کہندے، بڑی آسانی دے نال پڑھ سکتا ہے۔ صحیح حافظ قرآن 2-4 سپارے، 5 سپارے اور 2 سپارے تہجد دی نماز دے اندر، بس جیڑا تہجد دی نماز دے اندر قرآن دا ورد کرے گا، قرآن دی تلاوت کرے گا، اپنی زندگی دا معمول بنا لے گا، انہوں کدی بھی قرآن نہیں بھولے گا، بڑا پکا حافظ ہو جائے گا۔ تو حضور نے فرمایا
بہترین طبقہ قرآن والا اور تہجد دی نماز والا بہترین طبقہ ہے جنہیں قرآن نو پڑھیا اور قرآن نو اگے پڑھایا، قرآن دی نشر و اشاعت کی تھی، کیونکہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم بڑے مغموم اور بڑے پریشان ہوندے سی کہ یا اللہ ایک قرآن پوری دنیا دے اندر کس طرح پہنچ جائے، تو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی اس فکر تے آج دیکھو پوری کائنات دے اندر اللہ تعالیٰ نے قرآن پہنچا دیتا، پوری کائنات دے اندر حفاظ قرہ موجود نے، پوری کائنات دے اندر مدارس عربیہ موجود نے، پوری کائنات دے اندر تحفیظ القرآن الکریم دے مدارس موجود نے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دی فکر تے اللہ تعالیٰ نے قرآن نو پورے عالم دے اندر پہنچا دیتا۔ رات جن ممالک دے اندر چاند نظر آیا، نماز تراویح ہوئی، اور آج الحمدللہ مکمل پوری دنیا دے اندر چاند نظر آ جائے گا، ایشیا دے اندر تو پھر مساجد دے اندر تراویح شروع ہوئے گی اور قرآن دی تلاوت ہوئے گی، یعنی پوری دنیا دے اندر اللہ دے قرآن دی تلاوت گونجے گی انشاءاللہ العزیز۔ اور پوری دنیا دے اندر جدو قرآن پڑھیا جائے گا پھر اللہ دی رحمتہ آن گیاں، اور انشاءاللہ امین واسق نال کہاں گا کہ اللہ پاک اس مصیبت اور بیماری تو، اس کرونا وائرس تو قرآن دی برکت نال اور تہجد دی برکت نال اور سحور اور افطاری دی برکت نال اللہ پاک اس بیماری تو نجات نصیب فرمان گے۔ تو میں عرض کر رہا سی کہ قرآن، کسی نے بڑی اچھی گل کہی ہے پنجابی دے شاعر نے، کہندے نے اے قرآن نورانی شیشہ، سبحان اللہ کہہ دیو ذرا، اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ دکھاندا، اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ دکھاندا، تے جیڑا اس تے عمل کماوے تے سدھا جنت جاندا، سبحان اللہ کہہ دیو، سدھا جنت جاندا۔ آجا اگر جنت دے اندر جانا ہے میں تینوں رستہ دسنا پیا، آجا اگر جنت دے اعلیٰ مقام تے پہنچنا جے تے میں تینوں نسخہ دسنا، اللہ دا قرآن پڑھیا کر، اللہ دی قسم اللہ پاک تینوں جنت عطا فرمان گے، او جنت جیڑی ساریاں جنتاں تو اچھی جنت، جنت الفردوس ملے گی، کیونکہ جتھے تیرا آخری اللہ دے قرآن دا آخری لفظ ہوئے گا اتھے تیرا اے حافظ قرآن مقام ہوئے گا، اتھے تیری رہائش ہوئے گی، اللہ پاک عطا فرمان گے۔ حدیث دے اندر آندہ ہے نا، میں بیان کردہ جاواں ذرا چلو سن، میں تے دوسری حدیث بیان کرنے سے، کیونکہ قیامت دے دن حدیث پاک دے اندر آندہ ہے اللہ اکبر کبیرہ، حکم ہوئے گا حافظ قرآن، جس طرح دنیا دے اندر تو قرآن پڑھدا ہوندا سی، جس طرح کدی اچھی آواز نال کدی آہستہ آواز نال، فرمایا ہون بھی قرآن پڑھدا جا اور جنتیاں پوڑیاں چڑھدا جا، قرآن پڑھدا جا جنتیاں پوڑیاں چڑھدا جا، جتھے آخری تیری منزل ہوئے گی اتھے تیرا مقام ہوئے گا، والناس تے پہنچے گا۔ سبحان اللہ کہہ ذرا، اللہ دا قرآن الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، آج کتھوں شروع ہونا ہے؟ بولو بولو ذرا ٹائم تھوڑا، آج قرآن کتھوں شروع ہونا ہے؟ الف لام میم، تے جے اگر کمے منو
تے عثمانی صاحب ذرا قرات دے اندر بھی سنا دیو تے میں تینوں سناواں گا انشاءاللہ العزیز تے میں ذرا سن قاری صاحب جدوں قرآن اج شروع کرنگے ایشیا والے پاکستان والے ریاض العثمانیہ دا طالب علم شروع کرے گا کس انداز دے اندر اللہ اللہ کس طرح کرے گا الف لام میم قرآن دا آغاز الف لام میم تو اور قرآن مکمل کتھے ہندہ جے ذرا دس والناس تے الف لام میم تو شروع ہو کے والناس تے حافظ پہنچیا کنے سپارے پڑھ گیا ذرا دس تے صحیح نا کنے 30 پارے 40 تے کوئی نہ کون جڑا قرآن نبی دے واسطے نال حضرت جبریل دے واسطے نال صحابہ دے واسطے نال آیا ہے تے او 30 پارے نے اور اللہ نے عرشاں تو بھیجیا 30 پارے نے لوح محفوظ دے اندر 30 پارے نے عثمانی دے سینے دے اندر کتنے 30 پارے نے ساڑھے حافظہ دے سینے دے اندر 30 پارے نے آ میرے کولوں پوچھ جیڑے محافظ قرآن نے جیڑے جامع قرآن نے جیڑے جمع کرنے والے قرآن والے ابو بکر و عمر عثمان و علی نے انہاں نو گالیاں کٹ دینے اللہ فرمایا کہ تسی میرے محبوب دے یاراں نو گالیاں کٹ دیو تے میں تیانو سب تو بڑی سزا تے دنیا دے اندر اے دینی جے کہ تسی میرے قرآن تو محروم ہو جاؤ قرآن یاد نہیں جے بالکل کوئی حافظ نہیں اللہ پاک نے حافظ دیتے نے سنیاں نو کاری دیتے نے سنیاں نو اللہ پاک نے عالم تے تدبر قرآن دیتے نے سنیاں نو اللہ پاک نے سب کچھ سانو عطا فرمایا آواز آئے گی او حافظہ پڑھدا جا تے جنتیاں پوڑیاں چڑھدا جا اور تیری آخری منزل اتھے جے جتھے والناس ہوئے گی تو اتھے بھی 30 پارے اللہ دے لوح محفوظ دے اندر بھی 30 پارے اور بیت العزت تو نازل ہوئے 30 پارے حضرت جبریل لے کے آئے 30 پارے محمد عربی تے نازل ہوئے 30 پارے عرب و عجم دے اندر 30 پارے امام کعبہ دے سینے چ 30 پارے ساری کائنات دے قرہ کل 30 پارے اے 40 کتھوں لے کے آ گئے نے معاذ اللہ جس قوم نے اللہ دے قرآن نو معافی نہ دیتی ہوئے اس قوم تے پھر کی ہوئے گا تے اس قرآن نو مان دیاں جس قرآن نو حضرت جبریل محمد عربی صلی اللہ علیہ وسلم تے 23 سال دے اندر شب روز دے اندر لے کے آئے قربان جاواں اس قرآن دیاں عظمتاں نو میں کھولا تے اللہ دی قسم ساری زندگی گزر جائے گی اے دیاں عظمتاں نہیں بیان ہو سکدیاں اے دی رفعت و بلندی بیان نہیں جے ہو سکدی اگر میرا محبوب مکے دے اندر تے قرآن مکے دے اندر اگر تاجدار مدینہ مدینے دے اندر قرآن مدینے دے اندر تے مکے دے اندر نازل ہونے والی سورت دا نام کیے انہوں مکی کہندے نے سورت المکیہ سبحان اللہ بھی کہہ دے آج تے میں کہلوا سکنا کیوں تیرا روزہ کوئی نہیں آج تے کھا پی کے آئے ماشاءاللہ بیٹھے ہو بڑے ٹھیک تے تندرست بیٹھے ہو تے اللہ پاک تے انویں جی رکھے کہہ دو ہونا آمین اے بڑی آہستہ کہیے تھیاڑی صلاح ٹھیک رہن دی نہیں میرا خیال کہندا اچھی آواز نال کہہ دیو آمین ورنہ کرونا بار کھڑیے کرونا بار کھڑیے نہیں تے بندے بن جاؤ تے میرے نال گل بھی کر کے جانی ہے آج عثمانی صاحب کرونا تے آ گئی ہے پر مسیح تے اسی بھی اج آ جانا ہے
کرونا تے آ گئی ہے، اسی بھی مسیطے آ جانا ہے۔ اللہ پاک تیانو آنے والے بنائے۔ تے میں ایک تقریر دے اندر گیا سے، حالے کرونا چین دے اندر ہی پھر دے سے، میں گیا تسی مردے مر جاؤ پر مسیطے کوئی نہیں آنا۔ کرونا آ جائے پاواں جو کچھ مرضی ہو جائے۔ میں ایک پنڈ دے بندے زمیندار نو کیا، میں کیا کرونا اللہ دی قسم نے بڑی گندی جی گال کڈے، میں کیا ادھر پتہ ہی کوئی نہیں مردے کلندرانو کوئی ہے بھی کہ کوئی نہ، باڈیاں کر رہے نے اور اپنیاں سبزیاں توڑ رہے نے، کوئی بھی نہیں پتا، کسے کول بھی ماس نہیں تے دستانے نہیں۔ میں کہ اللہ پاک نہ دیا حفاظتاں انجی تسی کرنیاں نے اور کر دیو تے میں تینوں کماں گا آجا مسجد دے اندر، آج وقت ہے اللہ پاک سانو قرآن نال وستگی عطا فرمائے، قرآن نال محبت عطا فرمائے، قرآن نال تعلق عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ میں کیا محبوب مکے دے اندر تے سورت مکی ہو گئی ہے، میرا محبوب مدینے دے اندر تے سورت مدینہ مدنی ہو گئی ہے، سورت المدنیہ سورت مدینہ مدنی ہو گئی ہے۔ میرا محبوب سفر دے اندر ہے، حضر دے اندر ہے، اگر راستہ بالکل اگر سفر تھوڑا رہ گیا ہے مدینے دا تے اس سورت نو مدنی کیا جائے گا، اگر مکے دے اندر قریب نے تے اس سورت نو مکی کیا جائے گا۔ قربان جاواں اللہ فرما دینے اے میرے کلیم موسیٰ علیہ السلام میرے کولوں کتاب لینی ہے، ہاں رب جلیل لینی ہے، فرمایا آ جاؤ میرے کول، کتاب لینی ہے تے آؤ میرے کول، پر کوہ طور تے آ کے تیانوں کی کرنا پے گا، اعتکاف کرنا پے گا، اعتکاف تو بعد میں کتاب داں گا۔ اللہ پاک کیوں نہیں میں لینی ہے؟ اللہ فرما دینے اے موسیٰ کلیم میں تے کتاب دینی ہے۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے جان دینے، اللہ پاک نے یک بار کی چک کے کتاب حضرت موسیٰ علیہ السلام نو عطا فرما دیتے، عیسیٰ علیہ السلام نو انجیل دے دیتے، حضرت داود نو زبور دے دیتے۔ آف او کارے والیا جدوں آمنہ دے لال دی باری آئی، اے نہیں کیا محبوبہ میں تینوں کتاب داواں، نانا فرمایا محبوبہ جتھے ہوئے گا میں کتاب بھیجاں گا، جتھے ہوئے گا میں قرآن نازل کراں گا۔ میرا محبوب طائف وچ قرآن طائف وچ، میرا محبوب مکے وچ قرآن مکے وچ، میرا محبوب مدینے وچ قرآن مدینے وچ، میرا محبوب احد وچ قرآن احد وچ، میرا محبوب بدر وچ، ذرا سبحان اللہ دی شاءاللہ وے انشاءاللہ کرونا جائے گی تیاڑی سبحان اللہ دی برکت نال۔ اللہ پاک اس بیماری تو چھٹکارا نصیب فرمان گے ضرور، دل دیا گہرائیاں نال سبحان اللہ کہو گے تے پھر اللہ پاک تیاڑیاں مشکلہ نو حل کر دیں گے تے روٹی واسطے دروازے کھول دیں گے، کیونکہ سبحان اللہ پڑھی جاوے تے اللہ پاک روٹی بڑی دن دینے، اور تسی سبحان اللہ بڑی اچھی کہو گے میں